حضرات گرامی، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا بیان تواتر نال جاری ہے اور سن 3 ہجری دے واقعات بیان کیتے جا رہے ہیں، جنہاں وچوں پچھلے چند جمعیاں تو غزوہ احد بیان ہو رہا ہے۔ میرا خیال ہے 2 نشستاں اور ہون گیاں، اج دی اور اس دے بعد دیکھو تو احد وچ تسی جاندے ہو اس جنگ وچ مسلماناں نوں شکست ہوئی، 70 صحابہ شہید ہو گئے اور جو غازی بچ کے آئے وہ بھی سارے زخمی سن۔ جڑی آیا مبارکہ تھوڑے سامنے پڑھی ہے، اس دے وچ اللہ تعالیٰ نے مصطفیٰ پاک دے غلاماں نوں تسلی دتی، فرمایا ان یمسسکم کرہن، اگر تانوں تکلیف پہنچی ہے اس جنگ وچ، اگر تانوں تکلیف پہنچی ہے فقد مسل قوم کرہم مثلہ، تو ایسی ہی تکلیف اس قوم نو بھی پہلے پہنچ چکی ہے جنگ بدر وچ۔ 70 آدمی شہید ہو گئے، 1 سال پہلے بدر دی لڑائی وچ انہاں دے بھی تو 70 بندے مارے گئے سن، کفار مارے گئے سن۔ بلکہ قرآن حکیم میں دوسری جگہ سے فرمایا اولما اصابتکم مصیبت قد اصبتم مثلیہا، کہ جے تانوں مصیبت پہنچی ہے اس جنگ وچ تے تسی تے قد اصبتم مثلیہا، تسی دگنی تکلیف انہاں نوں دے چکے ہو۔ جنگ بدر وچ دگنی تکلیف کیویں ہوئی؟ انہاں دے تے 70 بندے شہید ہوئے، لیکن بدر دی لڑائی وچ انہاں دے 70 مارے گئے، 70 قید بھی ہوئے سن۔ اس لیے جی ہن تانوں تکلیف پہنچی ہے تے تسی دگنی تکلیف پہنچا چکے ہو۔ قل تمنا ھذا، جے تسی کہو کہ ادوں اسی دگنی تکلیف پہنچائی تے ہن سانوں کیوں پہنچی؟ یہ پھر معاملہ کی بن گیا کہ ادوں تے فتح ہوئی تے شکست کیوں ہوئی؟ اللہ نے فرمایا قل ھو من عند انفسکم، تہاڈی اپنی غلطی ہے۔ اے اگر شکست ہوئی ہے تو تہاڈی اپنی غلطی دی وجہ تو ہوئی ہے کہ تیر اندازاں دا درے تو ہٹ جانا اور مصطفیٰ پاک دے حکم دی تعمیل نہ کرنا، یہ سبب بنیا اس شکست دا۔ اور صحابہ نو بڑی ندامت سی، مجاہدین اسلام بڑے ہی شرمندہ اور نادم سن کہ غلطی انہاں دی ہے کہ درے تو ہٹ گئے، تے انہاں دی غلطی دی وجہ تو لشکر اسلام نے شکست کھادی، اور نہ صرف یہ کہ مسلمانوں نے شکست ہوئی بلکہ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی سخت زخم لگے، تو شدید ندامت سی اور شرمندگی سی کہ ساری غلطی کی وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی مجروح ہوئے۔ الہی کاش دل مال غنیمت پر نہ للچاتے، الہی کاش ہم ارشاد والا کو سمجھ جاتے، اگر مردان تیر انداز اتر آتے نہ ٹیلے سے، تو خالد حملہ کر سکتا نہ قوت سے نہ ہیلے سے، جو ہر نرغے سے امت کو سلامت لے کے آ جائے،
وہ امت کی خطا کاری سے خود ہی زخم کھا جائے. یعنی یہ سوچ سی اس ویلے صحابہ دی اور شرمندگی دا یہ عالم سی، اور سوچتے سن کہ اس جنگ وچ ساڈی غلطی دی وجہ تو اگر سید عالم صلی اللہ علیہ وسلم شہید ہو جاندے تے پھر ساڈا کی بندا. اگر ہوتا نہ وہ حامی الہی آج کیا ہوتا، یہاں پر جز غلامی جز تباہی آج کیا ہوتا. غرض یہ غازیان زخم خوردہ دل میں نادم تھے، خدا نے عفو فرمایا کہ یہ ملت کے خادم تھے. اللہ نے انہوں کی غلطی کو معاف کر کے قرآن میں بیان کر دیا. وَلَقَدْ عَفَا اللَّهُ عَنْهُمْ، اللہ نے انہوں کی غلطی کو نظر انداز فرمایا، معافی دے چھڑی، اس لیے کہ مخلص سن. غلطی تو ہو جانا تو کسی کو بھی ہو جاندی، غلطی ہوئی لیکن باغی نہیں سن اور اپنی اس غلطی دے اوتے نادم سن، تے اللہ تعالیٰ نے انہوں دی اس غلطی کو معاف کر چھڑیا. مسلمانہ دی اس حالت دے اوتے منافق خوش سن، طنز کردے سن، چوٹ کردے سن، کیونکہ جب مجاہدین جا رہے سن نا جنگ احد وال، عبداللہ بن ابی اپنے 300 بندے منافق لے کے نکل آیا سن، لہذا اوہیو تانے مار رہے سن. دیکھو تسی ساڈی گل نہیں نہ مننی، اسی آ گئے تسی پھر بھی نبی دے نال گئے، تے حال تہاڈا کی ہو گیا؟ اپنے بندے تسی چیدہ چیدہ بندے شہید کروائے، تے آپ بھی کوئی بندہ ہے جرا زخم تو خالی ہوئے، سارے زخمی ہو. اور اللہ تعالیٰ بھی اس شکست دے ذریعے انہاں منافقاں دی منافقت نو ظاہر کرنا چاہندا سی، ورنہ بس ایک کوئی شکست ہوئی ہے، ان کے علاوہ مسلمانوں نے ہمیشہ فتح پائی. جی اتنے بھی فتح ہو جاندی، شکست نہ ہوندی، تو شکست نہ ہون تے ہمیشہ فتح ملن تے اور امن دی حالت وچ جڑے مارے آستین سن، آستین دے سانپ وہ چھپے رہندے، کیونکہ وہ حضور دے پیچھے نمازاں بھی پڑھتے سن، ایمان دا دعویٰ بھی کرتے سن، اسلام دا ظاہری لبادہ بھی انہوں نے پہن رکھیا سی. لیکن جدوں مسلمانوں نو شکست ہوئی، شہادتاں ہوئیاں، زخم لگے، تے انہاں شہادتاں تے زخماں نے انہاں دا جڑا او لبادہ انہوں نے منافقت دا اوڑ رکھیا سی، او لبادہ لا دتا، او لباس لا دتا، چٹے ننگے ہو گئے. ہوں وہ کھلم کھلا گلاں کر رہے سن، تانے دے رہے سن، چوٹاں کر رہے سن، طنزاں کر رہے سن، کہنا سن لو اطاعونا ما قتلوا، جے تسی آکھے لگدے نا ساڈے تے ایویں نہ مارے جاندے. لو اطاعونا، اگر یہ لوگ ساڈے آکھے لگدے ما قتلوا تے نہ مارے جاندے. اس رات مدینہ طیبہ وچ دو رنگی صاف نظر آ رہی سی. دو رنگی کیویں؟ کچھ سچے مسلمان سن، انہاں سچے مسلماناں دا صدق، انہاں دی وفا، انہاں دا اخلاص بھی ظاہر و باہر سی. تے جڑے منافق سن انہاں دی منافقت بھی عیاں سی. یہ دو رنگی چل رہی سی اس رات. مدینے کی یہ شب کیا تھی، دو رنگی کا نظارہ تھا. گلی کوچے میں حال دوست دشمن آشکارا تھا. احد سے آنے والے
سب مجاہد زخم خوردہ تھے، قلوب اہل ایمان اس نظارے سے فسردہ تھے، جو اہل صدق تھے محو علاج درد منداں تھے، مسلمان غمزدہ لیکن منافق شاد و خنداں تھے، ادھر مجروح تھے مضروب تھے، اہل وفا بندے ادھر مسرور تھے مغرور تھے، یہ پر جفا بندے۔ یہ دو رنگی صاف پتہ لگ رہا سی منافق کون ہے، جڑا خوش ہو رہا ہے، جڑا بغلا ہو جا رہا ہے، جڑا طنز کر رہا ہے، جڑا چوٹاں کر رہا ہے، جڑا درد منداں دا علاج کر رہا ہے، جنہاں دا دل غمزدہ ہے، غمگین نے اس شکست دے اوتے، وہ خلوص والے بندے سن۔ چوٹاں کرن والے چوٹاں کیویں کردے؟ آندے سن شہیداں دے وارثاں دے نال افسوس کرن واسطے آندے سن، لیکن افسوس کرن دا انداز طنز والا سی، بجائے اس دے کہ انہاں دا غم بن دے، اس طرح افسوس کر دے کہ غم بن دے، غم بننے دی بجائے تانو تشنی دے رہے سن، تنزاں کر رہے سن، انہاں دے زخماں دے اوتے نمک چھڑک رہے سن۔ اللہ نے فرمایا الذین قالوا لاخوانہم وقعدوا لو اطاعونا ما قتلوا، کہ یہ منافق اپنے بھائیاں نو اور او لوگ جڑے پیچھے بہ گئے سن تے جنگ تے نہیں گئے سن، انہاں نو کہندے سن کہ ویکھو یہ مارے گئے، جے ساڈے آکھے لگدے لو اطاعونا ما قتلوا، جے ساڈے آکھے لگدے تے انج تے نہ مارے جاندے، پر ساڈے آکھے نہیں لگے، اڑمان سن، آپس وچ بھی گلاں کردے سن تے شہیداں دے وارثاں نو بھی یہی گلاں کردے سن، دیکھو اسی کتے سیانے ساں، زیرک ساں، اسی جنگ تے گئے ہی نہیں، سانوں پتہ ہے اس جنگ تے جانا 3000 اگے دشمن ہے، ساڑھا 1000 بندہ سی، یہ تو خودکشی دے مترادف ہے۔ پھر عبداللہ بن ابی کہندا سی کہ ساڈے آکھے بھی نہیں لگیا نبی، اسی کہندے ساں مدینہ شریف دے وچ لے کے معصور ہو کے لڑیے، یہ کھلے میدان وچ گئے، یہ تے بالکل مرن گئے سن، خودکشی کرن گئے سن۔ جن منافقاں دے منہ اونیاں گلاں، بظاہر یہ منافق تعزیت کرنے کو آتے تھے، مگر طعن و تمسخر سے ہنسی ٹھٹھا اڑاتے تھے۔ یہ کہندے سن ہماری بات کو سنتے، ہماری راہ پر چلتے، تو ننھے ننھے بچے یوں کفے افسوس کیوں ملتے، ہماری ہی طرح تم بھی پلٹ آتے تو کیوں مرتے، کماتے مال و زر سے جھولیاں بھرتے مزے کرتے، ہماری ہی طرح اپنے گھروں میں تم بھی آ جاتے، تو ماتم کے یہ بادل کیوں ہمارے شہر پر چھاتے۔ اچھا تعزیت کرن لگیاں ایک انہاں دا جملہ اور بھی سی جو قرآن نے بیان کیتا ہے، افسوس کردیاں کہندے سن جی بڑا افسوس ہویا، انہاں ساڑی منی نہیں نا، تاں یہ معاملہ ہو گیا، سانو بڑا افسوس ہے۔ تے دوجی گل جڑی کردے سن قرآن نے کیتی وہ یہ سی کہ جے ساڈے وس وچ ہوندا نا تے اسی انہاں نو مرن واسطے جان نہ دیندے، ساڈا تے وس نہیں چلیا،
انہیں ساڑی منی ہی نہیں۔ قرآن حکیم نے فرمایا کہ وہ منافق کہندے سن یقولون لو کان لنا من الامر شیء ما قتلنا ہاہنا، کہ جے ساڈے وس وچ کچھ ہوندا اسی انہاں نوں جان نہ دیندے تے انج تے نہ مردے۔ اللہ تعالیٰ نے جواب دیتا، منافقاں نے بڑی بکواس کر لی، بڑے ٹھٹھے اڑا لے، رب تعالیٰ نے جواب دیتا ہوئے اپنے آپ نوں سیاںا سمجھدے ہو، اسی جاناں بچا کے آ گئے، زندہ دیکھ لو اسی زندہ، یہ گئے تو جا کے فوت ہو گئے، مر گئے، شہید ہو گئے، اپنے آپ نوں سیاںا تے دوجے نوں کملا سمجھدے ہو۔ اللہ نے فرمایا قل لو کنتم فی بیوتکم لبرز الذین کتب علیہم القتل الی مضاجعہم، اپنے آپ نوں سیاںا نہ سمجھو، اگر تسی گھراں وچ بھی ہوندے، یہ تو تسی جہاد واسطے جڑے نکلے نال نکلے تے ہٹ آئے نا، اگر تسی گھراں وچ بھی رہندے تے تہاڈے مقدر وچ قتل ہونا جے لکھیا ہوندا، تسی گھراں وچ رہندے تے گھر رہ نہ سکدے، اپنی قتل گاہ دی طرف ضرور نکلدے۔ تہاڈا کارنامہ کوئی نہیں کہ تسی جاناں بچا کے آ گئے، ہاں تہاڈی تقدیر وچ ایویں ہی لکھیا سی کہ اجے تہاڈے دن کچھ باقی سن، ورنہ تے گھر بہ بھی جاندے تے جے مقدر وچ قتل ہونا لکھیا ہے تے تسی مقتل آپے پہنچ دے۔ اچھا اج کل اسی لوگ بھی ایو ہی جملہ بولنے ہاں، تسی غور کرو، اسی یہ کیا نہیں کہندے، کسی نال اگر کوئی حادثہ پیش آ جاندہ ہے، گھروں نکلدا ہے رستے ایکسیڈنٹ ہو گیا، حادثہ پیش آیا، اسی کہنے ہیں افسوس جے گھروں نہ جاندہ تے اندے نال حادثہ پیش، ساڈی بھی سوچ ہوئی منافقانہ ہی رہ گئی، افسوس کردے ہیں کہنے او ہو اج سائی وال جے نہ جاندہ تے راہ وچ گڈی تے نہ لگدی، ماریا تے نہ جاندہ، یہ منافقانہ سوچ ہے۔ اسی کہنے ہیں کاش باہر نہ نکلدا، بھئی کیوں نہ نکلدا، یہ مقدر میں شہادت لکھی ہوئی ہے، مقدر میں مرنا ہے اور تکلیف پہنچنا ہے، تو پھر کیوں نہ نکلدا۔ اچھا ایک جملہ اور بھی بولیا جاندہ ہے، اسی کہنے ہیں بندہ بیمار سی، بس یہ وقت سے ہسپتال پہنچ جاندہ تو شاید اج زندہ ہوندا، یہ جملہ بڑا عام جی، نہیں میں ہے کہ نہیں، بس جی غلطی ہو گئی، اسی ٹائم تے ہسپتال پہنچا نہ سکے یا مریض پہنچ نہ سکیا، اگر بر وقت ہسپتال پہنچ جاندہ تے نہ مردا، کیوں ہسپتال والے خدا نے، نالے تسی یہ کہندے ہو کہ کاش اسی وقت تے ساڈا مریض ہسپتال پہنچ جاندہ، بھائی کیویں پہنچ جاندہ، جے اگر ان دے مقدر وچ مرنا لکھیا ہے تے اسباب ہی گواچ جان گے، یا تے وقت سر گڈی نہیں لبے گی، سواری کوئی نہیں، تے جے سواری مل گئی تے راہ وچ خراب، کو گڈی خراب بھی ہو سکتی، پینچر ہو سکتی، کوئی اور مسئلہ بن سکتا ہے، تاں لیٹ، تے جے وقت تے پہنچ بھی گئے، گڈی بھی خراب نہ ہوئی، ہسپتال پہنچ گئے، تو ہو سکتا ہے ہسپتال دا عملہ ہی چھٹی دے ہوگی، ہڑتال ہوگی، یا آپریٹرس ہی نہ ہو، یا بجلی گئی ہوئے، آپریشن نہ ہو سکے، وہ کہیں جی بجلی بھی گئی ہوئی، جنریٹر بھی خراب ہے، فوری طور پہ آپریشن نہیں ہو سکتا، یا اگر بجلی بھی ہے، جنریٹر بھی ہے، عملہ بھی ہے، سب کچھ ہے، تو دوائیاں ہی نہ مطلوبہ دستیاب ہون، باہر میڈیکل سٹور ہی بند ہون، اگر مقدر وچ لکھیا ہے مرنا، اسباب پورے ہونے ہی نہیں، اسباب ہی گواچ جان گے، کیونکہ مسبب الاسباب جو جے بچانا ہے تے اسباب انہیں پیدا کر دینے، تے جے لے جانا ہے اسباب نو سائڈ تے کر دینا ہے۔ کڈے بھولے ہاں اسی، ساڈی نظر اج اسباب تے رہ گئی ہے، لیکن مسبب الاسباب تو نظر
آسان سن ہجری، اور اس کا بیان اجے جاری ہے انشاءاللہ تعالی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔